محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده بیبیاں پاسے گیا ہی آواز نہیں آئی، جنریٹر کا مسئلہ نا ادھر، یہ ساؤنڈ بڑا بنے گا منہ پھیر کے ادھر کرے سولہ تو ہر رکھ دیتا ہے 16 پہلے دا رکھیا کافی دیر سے ٹائم لین میرا خیال ہے کہ 5-6 منٹ ٹائم ہے، ایک کرن دا انہوں بتا دیتا ہے۔ جنریٹر تھوڑا جا پرا نہیں ہو سکتا، تھوڑا جا پرا ہو جائے، یہ دی تقریر دی آواز نہ آئے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وان لک لاجرا غیر ممنون، وانک لعلی خلق عظیم۔ عن عبداللہ بن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انہو رأى النبي صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراة ببعض صفته فی القرآن انا ارسلناک
شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا حرزا للأمیین انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئہ ولکن یعفو ویصفح۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جوں جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی، جناب محمد الرسول اللہ۔ اچھی کہہ دیو، گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے پیارے عزیز ساتھیو، تساں احباب نے میرے تو قبل میری جماعت دے عظیم مبلغ عظیم خطیب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب نے فکر آخرت دے موضوع تے بڑا ہی باکمال بے مثال خطاب فرمایا۔ اونا دا بیان کرنا، تساں احباب دا سننا، اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ میرے ذمہ مضمون لگایا گیا ہے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ خلق دی جمع ہے اخلاق۔ او پتر تسی اتھو اٹھ کے پیچھے چلے جاؤ، حرام نہ۔ چپ کر کے بیٹھو۔ خلق دی جمع ہے اخلاق۔ اخلاق دا تعلق بندے دی زبان نال بھی ہے، اخلاق دا تعلق بندے دے کردار نال بھی۔ بندے دا کردار اچھا ہوئے پھر بھی آنے بندے دا اخلاق بڑا اچھا ہے، تے جے بندے دی زبان اچھی ہوئے، زبان مٹھی ہوئے، اس زبان نہ کسے نو دکھ نہ پہنچائے، اس زبان دے نال کسے دی عزت دی چادر نو تار تار نہ کرے، بڑے اچھے طریقے نہ پیش آئے، اسی آنے یار اس بندے دا اخلاق بڑا اچھا ہے۔ اور سنن ترمذی دی روایت ہے، قیامت دے دن سب تو زیادہ وزن بندے دے نامہ اعمال دے اندر بندے دے اچھے اخلاق دا ہوئے گا۔ صحیح بخاری دی حدیث ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے، جس بندے دے اندر 3 خوبیاں نے، پہلی گل ہے حق تے ہوندیا ہویا بھی جھگڑا نہیں کردا، یعنی وہ بندہ حق تے وے، او دے نہ حق کیتا گیا ہے، او دے نہ غلطی کیتی گئی ہے، او دے نہ زیادتی کیتی گئی، لیکن حق تے ہوندیا ہویا بھی وہ جھگڑا نہیں کردا۔ دوجی بات، اس بندے دا اخلاق بڑا اچھا ہے۔ آقا فرماندے نے، میں اس بندے نو جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا، لیکن ایک کام مشکل بڑا ہے،
मौलवियां वास्ते भी मुश्किल है तो मुक्तियां वास्ते तो बहुत ज़्यादा मुश्किल कि बंदा हक ते रहिंदिया होया झगड़ा छड़ दे। असी ते आने असी जवाब इट दा पत्थर ना दईए, फिर वेखो जी मुआशरे साडा मुकाम ते कोई नहीं। लेकिन यारो जिस पैगंबर दी सीरत दे जलसे कराने आ, जिस पैगंबर दी सीरत नू बयान करने आ, जिस पैगंबर दी सीरत दे प्रोग्राम करवाने आ, जुमिया च बयान करने आ, आया कि उस पैगंबर ने भी कदी अपनी जबान ना किसी नू दुख दिता है? आया कि उस पैगंबर ने भी अपने किरदार ना किसी नू तकलीफ पहुंचाई? कदी सोचिया बह के? तुसा ते उस पैगंबर दा कलमा पढ़िया है, सही बुखारी उठाई है। नबी अलैहिस्सलाम आखिरी अयाम दे अंदर ने आप मिंबर ते बैठे ने, दुनिया तो जा रहे ने, सहाबा सारियां नू जमा कीता है ते आका ने फरमाया अगर मैं जिंदगी दे अंदर किसी ना ज्यादती कीती है ते उठ के मेरे कोलों अज ही बदला ले लो, अज ही मेरे कोलों बदला ले लो। एक सहाबी पिछों खड़ा होया है, मैं कहना खड़ा होया नहीं, उन्होंने उठान वाले ने उठाया। उन्हें क्या अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसा बदर दे मैदान च सफा नू सीधियां कर दिया, मैनू छड़ी नाल मारिया सी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया भी आजा आगे बदला ले ले। हजरत उमरे फारूक रजी अल्लाह ताला अन्हु दा हाथ जिहड़ा है तलवार के दस्ते के उत्ते हरकत कर रहे हैं कि इशारा अबरू होए, मुहम्मद दी जबान होए, आका दे कदम होन, गर्दन एदी होए। लेकिन आका फरमाते ने उमर रुक जा, दुनिया के अंदर बदला देना बड़ा सौखा है, मैदाने महशर च बदला देना बड़ा औखा है। तो नबी अलैहिस्सलाम ने फरमाया भी अगे आ जा। करीब आया, आंदा जी जदों तुसा मैनू मारिया सी मेरी कमर ते कुर्ता नहीं सी, मेरा बदन कपड़े तो खाली सी। तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी कमर पाक तो कुर्ता तां कीता, छड़ी ये हाथ च, फरमाया उवें मार जिवें मैं तेनू मारे। मेरे भाइयों दोस्तों बुजुर्गों बड़ी गौर ना नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत, आप दा किरदार, आप दा अखलाक अज बयान भी करने आ, सुनने भी आ। साडे च नबी दी सीरत आउंदी क्यों नहीं? असी पैगंबर दी सीरत नू अपनांदे क्यों नहीं? नबी दी सीरत दे रंग विच अपने आप नू रंगदे क्यों नहीं? कदी ये सोचिए? बोलदे नहीं। तुसी तवज्जो मेरे वाल रखो यार, तवज्जो मेरे। कदी सोचिए? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने करीब आया, सहाबा ने अखां नू बंद कर लिया, इन्हें छड़ी तोड़ दी, अपने लब नबी दी मोहरे नबूवत ते रख दिते। फरमाया आका बहाना इस वास्ते कीता सी कि मेरे लब थोड़ी मोहरे नबूवत नू चुम लैन, क़यामत नू जहन्नम दी अग हराम हो जाए। यह है किरदार, यह है सीरत। और सब तो पहले सीरत नबी अलैहिस्सलातु वस्सलाम ने मुशरिकीन मक्का दे सामने रखी। सब तो पहले अपनी सीरत मुशरिकीन मक्का दे सामने, अपने दे सामने नहीं, बेगानिया दे सामने। अपने तो चंगा कहीं नहीं, मजा ताए बेगाने भी चंगा कहन। सफा दी पहाड़ी ते आका चढ़े ने, फरमाया मक्के वालियो हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा, मैनू सच्चा पाया जे झूठा? कहन लगे मा जर्रबना का इल्ला सिदका, तेरे अंदर सच्चाई तो इलावा कुछ वेखिया ही नहीं। कहन लगे वाकई? जी वाकई। फरमाया सादिकुल अमीन मानते हो? जी मानने आ। तुही इधर मेरे हल वेखो, सादिकुल अमीन मानते हो? जी मानने आ। आका फरमाते ने अगर मैं कहां कि यह पहाड़ की बैक साइड तो थोड़े ते एक लश्कर हमला करने वाला है, मान लोगे? कहन लगे जी मान लांगे। फरमाया बगैर वेखन तो ही? जी बगैर वेखन तो ही।
تے جواب کی آیا ساڑیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے پر ساڈا یقین ہے محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی. یہ جواب آیا ہے. اچھا یہ نہیں یقین جے تو پھر میں ایک گل کہاں وہ بھی مان لو گے ہے کہو کیڑی گل ہے. فرمایا قولو لا الہ الا اللہ. مکے والے ہو لا الہ الا اللہ کہہ دیو تفلحو تملکون العرب والعجم تسی عرب و عجم دے مالک بن جاؤ گے اگر تسی لا الہ الا اللہ کہہ دیو گے. لا الہ دی آواز اونا دے کنہ چ پیندی ہے تے قرآن کہندا انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ أَئِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونَ. کہن لگے لے اس مجنون دے آکھے لگ کے معاذ اللہ اس پاگل دے آکھے لگ کے اپنے اینے چھڑ دئیے اے دے ایک نو من لئیے کیویں دی گل کردہ محمد صلی اللہ علیہ وسلم آندہ اینے چھڑ دے 360 چھڑ دے ہو میرے ایک نو من لو یہ کیویں دیاں گلاں کردہ کہ میرا کلہی سارا کچھ کری جاندہ تو آڈے اینے مل کے بھی کچھ نہیں کر سکدے. فرمان لگے وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ جاندے نے تو تے جادوگاریں تو تے جھوٹائیں معاذ اللہ استغفر اللہ پیچھے کی کیا تو تے شاعر ہے تو تے مجنون ہے تو تے پاگل ہے معاذ اللہ. اللہ میری توبہ اور لوگوں اینا پہلو کی کیا سی بولو پہلو کیا کیا سی پہلو کی کیا سی سادے کل او بولو دے صحیح اتھے ہی ہو ویسے تو ہی تینج چوب کیتے ہو تقریر تھوڑے اتوں دی ٹپ جانی ہے تو ہاں تھلے آ جانا ہے بولو دے صحیح منو پتہ لگے تو ہی جیوں دے جاگ دے ہی ہو. پہلو کی آمدے سن صادق الامین تیرے ورگا سچا کائنات دے اندر کوئی نہیں. پہلو ایک گل کہیں دے سن کہ تیرے ورگا سچا کائنات دے اندر کوئی نہیں. ان کی آندے نے تو کذاب ہے تو تے معاذ اللہ جادوگر ہے تو مجنون ہے شاعر کیوں آکھی ہے اور میرے پیغمبر دے رشتے دے لین دین دا رولا سی بولو دے صحیح اور رشتے دے لین دین دا رولا سی یا زمین دا رولا سی یا جائیداد دا رولا سی یا صدارت تے وزارت دا رولا سی رولا کیے جدی وجہ دے اتوں اونا نے میرے پیغمبر نو جادوگر آکھے ہے اور قذاب آکھے ہے شاعر کیا ہے مجنون کیا ہے رولا کی رولا ایک کوئی ہے قولو لا الہ اور پڑھ لو لا الہ الا اللہ. اے رولا جڑا نا شروع تو پہندہ رہے ہے تے قیامت تک پہندہ ہی رہنا ہے. جنہیں لا الہ کیا ہے نا پہ رب تو علاوہ کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی مختار کل نہیں کوئی گنج بخش نہیں کوئی رنج بخش نہیں کوئی داتا نہیں کوئی ڈبیاں تارن والا نہیں تردیاں نو ڈوبن والا نہیں کوئی غریب نواز نہیں کوئی لج پال نہیں کوئی کائنات دا نظام چلان والا نہیں تے کی آندے نے چھاڑے چھاڑے وابی آندے نے کہ نہیں بولو دے صحیح ہے ہسی آنے داتا عرش والا ہے داتا کون ہے عرش والا لا الہ الا اللہ. اور رب دی ذات نا
کسے نو ملان لگیا کلمے تے ہی غور کر لیا کر اللہ نے پورے کلمے نو نکتے تو خالی رکھے ہے لا تے بھی نکتہ کوئی نہیں الہ تے بھی نکتہ کوئی نہیں اللہ تے بھی نکتہ کوئی نہیں اللہ تے بھی نکتہ کوئی نہیں محمد تے بھی نکتہ کوئی نہیں رسول تے بھی نکتہ کوئی نہیں اللہ تے بھی نکتہ کوئی نہ جس رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت دے اندر ایک نکتہ گوارا نہیں انہوں ٹائی مندہ شریک کیویں گوارا ہوئے گا بے شک بے شک وہ بولو دے صحیح ہن لا الہ بھی دوستہ پڑھی جانے قبراں بھی پوجی جانے لا الہ بھی پڑھی جانے قبراں تے اچھاڑے بھی پائی جانے لا الہ بھی پڑھی جانے غیر اللہ دے نا دیا نظروں نیازاں بھی دئی جانے لا الہ پڑھی جانے قبراں نو غسل دئی جانے لا الہ پڑھی جانے قبراں دا طواف کری جانے لا الہ پڑھی جانے غیر اللہ دے نا دے بکرے چھترے دئی جانے اور میرے دوستا یا لا الہ الا اللہ پڑھنا چھڑ دے یا غیر اللہ دی پوجا چھڑ دے او بولو دے صحیح لا الہ دے آکھن کارن ہور اعلان کوئی محمد الرسول اللہ دے آکھن کارن اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی اور میرے دوستا ویکھنا ذرا غور کر توجہ کر میرے ول مشرک بندہ اللہ نو پسند نہیں ہوں نبی علیہ السلام کہیں دینے مکے والے ہو لا الہ الا اللہ پڑھ دے ہو ہن ایدروں گالا نے ایدروں پتھر نے ایدروں جیلہ نے ایدروں ہاتھ کڑیاں نے ایدروں قید و باندیاں صحوبتہ نے ایدروں تلوارہ نے ایدروں کھنجر نے ایدروں نیزے نے ویکھ لے کتے نبی تے پتھر رکھے جا رہے نے کتے میرے نبی نو مجنوں تے دیوانہ کیا جا رہے ہیں کتے میرے پیغمبر علیہ السلام نو طرح طرح دیاں تکلیفاں دی اندر مبتلا کیتا جا رہے ہیں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڑے علاوہ دا بے ادب جمعے لئی پھر دا ایکو خدا دی خدائی اے قصور ہے اے جرم ہے اس وجہ تو کیا گیا تو مجنون لے شاعرم مجنون تیرا برشا تو آندھے نے سونیا اینا دا جواب تسا نہیں دینا میں دینا جواب میں دینا تسا نہیں دینا اللہ کیوں فرمایا میری وجہ تو تینوں شاعر کیا گیا ہے نا میری وجہ تو مجنوں آکھیا گیا ہے میری وجہ تو دیوانہ کیا گیا ہے میری وجہ تو تینوں ساحر تے تینوں قذاب آکھیا گیا ہے یہ دا جواب میں دینا ہے تیری ذات دا مسئلہ نہیں میری ذات دا مسئلہ ہے اللہ پھر جواب کی ہے فرمایا نون سبحان اللہ اونا کیا کیا سی لے شاعر مجنون تے اگو جواب کیا ہے کیوں جی نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نون
سونیا مینوں دوا دی قسم ہے تے رب نو حق حاصل ہے مخلوق چو جدی چاہے قسم چکے پر مخلوق نو حق حاصل نہیں ہے یاد نہ پھرے منو بے بے اللہ رکھی دی قسم ہے بول دے نہیں منو دودھ پتر دی قسم ہے ایویں قسمہ چکی جان منو فلان دی قسم ہے نہیں اللہ دی ذات تو علاوہ کسے ہور ذات دی رب دی صفات تو علاوہ کسے ہور دی صفات دی قسم دا اٹھانا اللہ دی عدالت دے اندر شرک ہے تے شرک جڑا ہے اللہ نو پسند نہیں مشرک پاویں مکے دا بھی ہوئے پاویں مدینے دا بھی ہوئے کونی جے جنت چ جانا ہوں بول دے نہیں ہاں مشرک مکے دا بھی ہوئے چوتھے پارے دی آخری آیت ترجمہ جا کے گھر جا کے اپنے گھر چ جڑا قرآن پہ ہے وہ ترجمہ جا کے پڑھی چوتھے پارے دی آخری آیت اللہ دے جڑا بندہ شرک کردا مر جاندا ہے اگر مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے میں اودا سونا بھی قبول نہیں کرنا اس واسطے میرے دوستو مشرک دی نماز قبول نہیں روزہ قبول نہیں حج قبول نہیں قیامت دے دن ایدہ صدقہ خیرات قبول نہیں ایدہ کوئی عمل بھی قبول نہیں ایک کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ عمل کر کر کے تھک کے چور ہو گئے او دے باوجود بھی جہنم چ سٹ دیتے جان گے کیونکہ انہاں دے عقیدیاں چ شرک دی ملاوٹ ہوئے گی بول دے نہیں کوئی سمجھ آن رہی جی کہ اگلی بھی جان رہی جی اللہ سانو اپنے عقائد نو شرک تو پاک رکھن دی توفیق دے جدا عقیدہ شرک تو پاک ہے او دا چھوٹے تو چھوٹا عمل بھی جڑا ہے او دا اجر اللہ دی عدالت چو مل جائے گا جدا عقیدہ شرک دی ملاوٹ والا ہے شرک دی امیزش والا ہے وہ ساری رات ایک لاتے کھلو کے عبادت کرے میں لکھ کے دینا اللہ دی عدالت جو قیامت دے دن انہوں مچھر دے پر دے برابر بھی اجر کوئی نہیں جے لبنا ذرا غور کیجئے میں بات کر رہا کہ اللہ نے قسم اٹھائی اللہ نے تے مختلف قسمہ چکی ہیں اللہ فرمان دینے وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا وَقِتِ اللہ فرمان دینے وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خیر لک من الاولا کہتے اللہ فرمان دینے والتین والزیتون وطور سینین وحاز البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرمان دینے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم یہ تھے اللہ فرمان دینے نول سونیا منو دواد دی قسمیں والقلم منو قلم دی قسمیں جیڑی 17 بن کے لکھ دیئے اے آندے نے تسی شاعر و مجنوع لیکن میں رب کی آنا ویا ما انت بنعمت ربی کا بھی مجنون سونیا اسی توانو مجنون لکھیا بھی نہیں آسا مجنون آکھیا بھی نہیں جڑے مجنون دینے جڑے پاگل ہوں دینے محبوبہ انہاں دیاں نیکیاں دے مول پہیں دے ہی نہیں انہاں دیاں نیکیاں دے اجر مل دے ہی نہیں سونیا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ اسی تینو اجر اینا دیاں گے جڑا کدی مکے گا ہی نہیں کیوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نعرہ تکبیر شان مصطفیٰ
اللہ نے نبی دا اخلاق عظیم بنایا. اچھی بولو نبی دا اخلاق عظیم بنایا ہے. صرف اخلاق ہی عظیم نہیں, نبی دی سیرت بھی عظیم ہے, نام بھی عظیم ہے, مقام بھی عظیم ہے, قیام بھی عظیم ہے, سیام بھی عظیم ہے, جلوت بھی عظیم ہے, خلوت بھی عظیم ہے, صورت بھی عظیم ہے, سیرت بھی عظیم ہے, گفتگو بھی عظیم ہے, جستجو بھی عظیم ہے, خطابت بھی عظیم ہے, امامت بھی عظیم ہے, ذہانت بھی عظیم ہے, فطانت بھی عظیم ہے, عدالت بھی عظیم ہے. میں قربان جاواں نبی دے پروانے بھی عظیم نے, دیوانے بھی عظیم نے. میں قربان جاواں نبی دے تابعہ دار بھی عظیم نے, سنگی بھی عظیم نے, ساتھی بھی عظیم نے. نبی علیہ السلام دے یار بھی عظیم نے, وفادار بھی عظیم نے. میں کیوں نہ کہاں نبی دا مکہ بھی عظیم ہے, مدینہ بھی عظیم ہے, آنا گیا نبی دی ازواج بھی عظیم نے, بنات بھی عظیم نے, غزوات بھی عظیم نے. میرے پیغمبر دا قیام بھی عظیم ہے, سیام بھی عظیم ہے. دوستا میرے نبی دی شان بھی عظیم ہے, نبی علیہ السلام دا مقام بھی عظیم ہے. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, ویہلا کنے کو عظیم نے. أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. پھر ایتھے بابے سمسام نے کیمرہ فٹ کیتا ہے, جویں کیمرہ محمدی والے نے فٹ کیتا ہے, ایویں بابے نے تھے فٹ کر لے. آندہ کی آندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے, نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے, سب تو اچا شان پایا سلطان نے. کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا, نام محمد والا. تے گل سن لے پنڈ والیا, چار چفیرے پیاں سونے دیاں تمانی, چار چفیرے پیاں سونے دیاں تمانی. خلق مٹھے سو شاید کر دیتا تمانی. اللہ لے آوے موقع قدم جا چمانی, ہو جائے سمسامی اتے فضل غفار دا, نام محمد والا. کچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. بابا جی کہیں دینے اگر نبی پاک دی عظمت تے فضیلت ویکھنیاں, جے نہیں اعتبار چلو مکہ شریف نی, جس دا بانی نبی سلطان حنیف نی. ہر ہر ملک کو پہنچن جوان ضعیف نی, کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا, نام محمد والا صلی اللہ علیہ وسلم. اچھے کھلو کے ذرا مارو تیاننی, اے وچے جے پھر دے ویکھو عربی جواننی. گورے نشو نالے رومی پلواننی, شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا, نام محمد والا. وَإِلَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. تکبیر, عظمت مصطفیٰ زندہ باد, شان مصطفیٰ زندہ باد, شان نبوت زندہ باد, شان نبوت زندہ باد. حضرت مولانا حافظ محمد یوسف پتروری صاحب زندہ باد. وَإِنَّكَ لَعَلَىٰ کنے کو عظیم نے, سونے ربوبیت میری ہوئے گی,
ختم نبوت تیری ہوئے گی، رب العالمین میں ہوا گا، رحمت للعالمین تسی ہو گے، عبادت میری ہوئے گی، امامت تیری ہوئے گی، جہان میرا ہوئے گا، نظام تیرا ہوئے گا، مخلوق میری ہوئے گی، امت تیری ہوئے گی، انسان میرے ہونگے، غلام تیرے ہونگے، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، دعا تیری ہوئے گی، عطا میری ہوئے گی، حوض میرا ہوئے گا، ساکی تسی ہو گے، عابد تو ہوئے گا، معبود میں ہوا گا، ساجد تو ہوئے گا، مسجود میں ہوا گا، قرآن میرا ہوئے گا، بیان تیرا ہوئے گا، آسمان میرا ہوئے گا، سیرگاہ تیری ہوئے گی، جبریل میرا ہوئے گا، دربان تیرا ہوئے گا، میرے محبوبہ ابو بکر میرا ہوئے گا، یار تیرا ہوئے گا، عمر میرا ہوئے گا، وزیر تیرا ہوئے گا، عثمان میرا ہوئے گا، یار تیرا ہوئے گا، علی میرا ہوئے گا، یار تیرا ہوئے گا، عائشہ میری ہوئے گی، بیوی تیری ہوئے گی، بلال میرا ہوئے گا، بانگا تیرا ہوئے گا، صحابی میرے ہونگے، پروانے تیرے ہونگے، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، سر تیرا ہوئے گا، در میرا ہوئے گا، میرے محبوبہ علا کلی شیئن قدیر میں ہوا گا، سراج منیر تسی ہو گے، سبحان ربی العظیم میں ہوا گا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی ہو گے، غفور الرحیم میں ہوا گا، رؤوف الرحیم تسی ہو گے، فیصلہ تیرا ہوئے گا، مرضی میں رب ذوالجلال دی ہوئے گی، سونیا جنت میری ہوئے گی، جنت سرداری تیری ہوئے گی، کو کائنات لے آؤ دے سہی، تو ایویں دوست آکھی جانا میں لب کے لے آواں کتھوں سونا، لبنا کتھوں ہی وہ بولو دے سہی، نالے آندے نے حاضر نے ناظر نے زندہ نے تے نالے سپیکر کھول کے لگے لب کے لے آواں، لبنا کتھوں ہوتے اگے ہی اتھے نے وہ لبی دا تے انہوں ہے جڑا گواچیا ہوئے، نالے لبنا کتھوں ہے کسے ماں دی کوکھ نے ایہو جیا سونا جڑیا ہی نہیں، کائنات دی کسے آنکھ نے ایڈا سونا ویکھیا ہی نہیں، لبے دے تاجے میں دا کوئی ہوئے بول دے نہیں، وہ بولو دے صحیح کی ہو گیا جے بول دے، ساڑھے کو پوچھنا اسی کی آنے ہیں، ساڑھے تے الزام بڑے لاندے ہو کہ وابی نبی دا عدب وڈے پائی جنہ کر دے، اسی آنے جڑا وڈے پائی جنہ نبی دا عدب کردا ہے وہ جینین بے ایمان ہے، جڑا انہوں بے ایمان نہیں آندا وہ بھی بے ایمان، کیوں جی آئی صاحب اگے تجھی گل کرو ہن، ساڑھا مسلک تے سنو، ساڑھا منہج تے سنو، میرے دوستا تو قریب بٹھا کے بھی لڑ غیرہ دا پھڑے ہے، بیعت غیرہ دی کیتی ہے، اہل حدیث نے نبی نو حاضر بھی نہیں سمجھیا، ناظر بھی نہیں سمجھیا، تے کی کیا سب کچھ خدا سے مانگ لیا، تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے، اس دعا کے بعد اللہ سر دا مالک تو ہے، دل دا مالک مصطفیٰ ہے، سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا، دل تڑپے گا محمد دی محبت چ تڑپے گا، زندہ باد زندہ باد، اور ساڑھے کو دلے تے سیرے دو ہی چیزاں نے نا، تیجا پیٹ ہے، تیجے پاسے ہو جائے جنہوں پیٹ دی ضرورت ہے، حلوے دی پلیٹ دی ضرورت ہے، بول دے نہیں، اسیانے اللہ تیرے مصطفیٰ تو علاوہ سنو کائنات دوجہ جچ دا ہی، بھائی انہوں کی گل ہوئے، انہوں اتھو آگے تو پیچھے کال دیو، چلو اے پیچھے اٹھو، تو ہاں اپنی کانفرنس شروع کی تھی، یہ کوڈ بکے آلے ہیں دے، یہ بات تے نبی دا اخلاق ہی بیان کرنے ہیں پہ کی کرنے ہیں، کیوں پریشان ہوں دے ہو، عجیب جی گل ہے، میں کسی نے کو گالی دین دے ہاں بول دے نہیں، اہل حدیث ہوئے تے بزدل ہوئے، میں انہوں اہل حدیث نہیں ماندا، منوں صدنا ہوں دا جنا تے جگرہ وڈا رکھیا کرو، نہیں تے منوں نہ بلایا کرو، سدھی جی گل ہے، سدھی بات ہے، عجیب جی بات ہے، میں ذہن اے لے کے ہی نہیں سایا پہلے نمبر تے محرم دے حوالے نا میں گفتگو کرنا چاہنا سا، اہل بیت دے حوالے نا
یا اس تو علاوہ شان صحابہ دے والے نا بڑی عجیب جی بات ہے، لکھاں روپیے لا کے نا تے آندے نے جی اخلاق ہی انشاءاللہ بیان کرا. میں کوئی غلط بات نہیں کر رہا. اگر کوئی اعتراض ہے تو میں ہنے ہی دعا کر دینا، کوئی مسئلہ نہیں ہے. وہ دی وجہ ہے کہ جے اپنا مسلک اپنے گھر چ ہر دکاندار نو حق حاصل ہے وہ اپنی دکان تے اپنا سودا ویچے تے سانو حق حاصل کو نہیں، اسی اپنے پروگرامات چ اپنا مسلک بھی بیان نہ کری. توجہ میرے وال میں بات کر رہے ہیں. اسی کی آنے ہیں، میں یہی گل کہی ہے نا کہ سانو لوگ آندے نے تسی وڈے بھائی جنہ نبی دا ادب کر دے ہو. یہ الزام لایا نہیں چاہتا، یہ گل کہی نہیں چاہتی. اس گل دا نتارا کرنا ساڈا حق نہیں بھئی آؤ اسی یہ بات نہیں آندے کہ نبی دا ادب وڈے بھائی جی نہ کرو. اسی تو کہنے ہیں پیغمبر جنس دے اعتبار نہ بشر نے اور عظمت فضیلت دے اعتبار نہ سید البشر نے. ایسا دا مسلک ہے. اگر میں کسی نو کو گالی دے رہا کسی نو تبرہ بازی کر رہا کسی دا نام لے رہا پھر تو تسی میں نو کہو، پھر میں حقدار ہاں. جی میں کسی بھائی دا نام لیا سارے ہی میرے بھائی نے الحمدللہ. بریلوی بھی ساڑھے بھائی نے، دیوبندی بھی ساڑھے بھائی نے. اسی الحمدللہ سارے نہ پیار کرنے ہیں، اسی اللہ دے فضل نہ سارے نہ محبت کرنے ہیں. آؤ ذرا توجہ میرے وال. اسی کی آنے ہیں، اسی آنے ہیں سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی. ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا. وہ لوڑ نہیں سورین دیتی ارا پرا جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی. میرے پیغمبر دا اخلاق بھی عظیم ہے، نبی دی سیرت بھی عظیم ہے، آقا دی صورت بھی عظیم ہے، نبی دا کردار بھی عظیم ہے، نبی علیہ السلام دا کردار بھی عظیم ہے، آقا دا نام بھی عظیم ہے، پیغمبر دا مقام بھی عظیم ہے. آئیے میرے پیغمبر دا اخلاق کنا عظیم ہے. آؤ ذرا غور کیجئے توجہ میرے ول. اخلاق کردار دا پتہ لگ دا ہے بندے دے لین دین تو. کسے بندے نہ لین دین کرو، کسے بندے کو مجھ للو یا انہوں دے دیو، کسے کو پیسے لے لو یا دے دیو، پھر پتہ لگتا ہے بندے دا کردار اخلاق ویار کیویں دے. مدینے دے قریب ایک اونٹ ویچن والے بپاری آندے نے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو پتہ لگا ہے. آپ نے آن کے ویکھیا ہے سرخ رنگ دا اونٹ کھڑا ہے. آپ نے اودی نکیل نو پھڑ لیا ہے. آقا فرماندے نے کنے پیسے لینے نہیں؟ آندہ جی میں پیسے نہیں لینے، میں اینے سا کھجوراں لینیاں نے، اینے سا کھجوراں لینیاں نے، پیسے نہیں لینے. آپ نے یہ نہیں فرمایا کہ کٹ کر لے بہتیاں مانگ لیاں نہیں. جی میں بندہ مجھ خریدے نا تو ایک بندہ آکے میری مجھ جڑی ہے لکھ دی ہے، تو ہی آنے یار تیری مجھ جڑی ہے 80,000 دی ہے، لکھ تو ایویں مانگ لیا 80,000 لینا ہی. وہ آندہ چل یار تو میرا اپنا ہے تو نہ 90,000 دے دے. ایویں ہی ہے نا، چل یار تو 90 لایا ہے 5 اور کٹ کر لے. ٹک کے وڈ کے اسی قیمت کرنے ہیں جانور. لیکن آقا علیہ السلام نے نہیں کیا تو بہتے مانگ لینے کٹ کر لے. آپ نے نکیل پھڑیے ٹر پہ. اونٹ ویچن والا آندہ ہے جدو سامنے کھڑے نے ادو میں چہرہ ویکھی جانا، جدو ٹر پہ نے پھر میں کنڈ ویکھی جانا. نظرہ تو اجل ہو گئے. دوجا بندہ آیا انہیں تو پڑیا آندہ ہے ادھر کی وینے پیا پیسے للے نہیں؟ آندہ نہیں. کوئی نا پتا پوچھیا ہی؟ آندہ نہیں. تینوں نا پتا کوئی گھر بار دس کے بھی نہیں گیا؟ اے نہیں. اے انہیں پیسے دینے ہوں دے دے تینوں گھر بار دس کے جاندہ نا. یہ دا مطلب ہے تینوں گھر بار نہیں دس کے گیا، انہیں پیسے کوئی نہیں دینے. تو پیسے لے کیوں نہیں؟ وہ آندہ ہے او دے چہرے دا جمالی نہ سی، پیسے اونجی پھول گیا وہاں، پیسے اونجی پھول گیا وہاں. او دے چہرے دا جمالی نہ سی، پیسے اونجی پھول گیا. انہیں ہن ویکھیا نہیں جڑا لڑن دیا. آندہ چنگا جمال ویکھ لیا، پیسے تو نہیں نہ انہیں دیتے تے ہن لے ہی پھر تینوں دے گا چنگی طرح. یہ دو میں جنے لڑن دے نے اسے ہی قافلے چک ماں ہی ہے. ماں دیئے پتروں لڑ دے کیوں؟ اماں ہی نے ایڈا قیمتی اٹھا میں دے چھڑے ہے. عرب چھ سب تو زیادہ قیمتی اٹھ سرخ رنگ دا اٹھ ویک دا ہے. آپ نے فرمان لگے انہیں اٹھا میں دے چھڑے ہے.
اچھا پیسے نہیں سو لے نہ پتا نہیں سو پوچھیا تے ماں دیئے پترو لڑو نا جے وہ پیسے نہیں دے گا تے میں دے دیاں گی میں دے دیاں گی اماں تو جاننی ہے کہنے لگی جان دی میں بھی کونی کتھوں آیا کو گھر بار ویکھے آئی ہے نہیں تے پھر ضمانت تے او دی دئی دیئے جدے گھر بار تو بندہ واقف ہوئے تو دا گھر بار بھی نہیں ویکھیا تو انہوں جانتی بھی نہیں تے پھر تو سامنی کیوں دے رہی ہے تے ماں دیئے پترو گلاں تھوڑے نہ کردہ سی تے چہرہ میں پئی وے نہیں سا ایڈا سونا چہرہ کائنات دے اندر کے جھوٹے بندے دا ہو سکدا نہیں ایڈا سونا چہرہ کائنات دے اندر کسے بندے ہور بندے دا نہیں ہو سکدا آئیے ذرا غور کیجئے شام پئی ہے صحابی نو کھجوراں دے کے کلیاں نے جا کے انہاں نو پہلو رجا کے کھوائی بعد چورتیاں تول کے دئی تو انہوں ساڑھے ورگا ہوندہ انہیں کہنا ہی پہلو تول کے دیں ود گئیاں تے اتھے کھوائی نال نہ چکی لے آئی انہیں کیا آقا فرماندے نے پہلے تو تول کے دینیاں نے یہ نہیں کیا پہلے کھوانیاں نے رجا کے جڑیاں ودیاں وہ تول کے دینیاں نے جدوں رج کے کھجوراں کھا بھی لئیاں تے تول کے بھی دتیاں اڑتیاں پوریاں دے چھڑیاں آدھے نے جنی سونی صورت ویکھی سی او دو دگنی سیرت ویکھ لئی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ بولو کھولو کے نازیم اے جے نبی دا اخلاق اے جے نبی دی سیرت ایک اور واقعہ سن لیجئے میرے پیغمبر دا ایک بچپن دا یار ہے جدا نائے زماد ازدی عزت قبیلے دا ہے نبی نہ بچپن چ کھیڑ دا رہے ہے آؤندہ مکے دے اندر مشرقین مکان دینے زماد آ گیا جی آ گیا فرمایا ایتھے ایک محمد نامی آدمی ہے صلی اللہ علیہ وسلم وہ پاگل ہے او دا علاج تے کرے معاذ اللہ زماد نے وہ دعائیاں والا بکسا جا پھڑیا تے ٹر پیا جا کے نبی علیہ السلام آقا فرماندے نے زماد کدھر آیا بھائی میں سنیا جی تو ہی پاگل ہو تھوڑا علاج کرنا ہے ہن معاذ اللہ کے بندے نو آکھا تو پاگل انہیں کہنا تیرے پچھلے پاگل تیرے اگلے پاگل میں کیوں پاگل بھائی اس طرح ہی ہے نا آقا مسکرا کے آندے نے تو میرا علاج کرنا ہے جی فرمائی تھے بھائیا پہلو میری بیماری تے سننا کی ہے جگاں دے پیر نے کول بٹھا لیا دو زانو ہو گئے نا بہ گیا ہے تے آقا فرماندے نے ان الحمد للہ نحمدہ وَنَسْتَعِينُ وَنَسْتَغْفِرُ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا وَمَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَنْ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ آندہ سونیا مزہ بڑا ہے یہ بیماری ایک واری ہور دسی آجے ہے جڑی بیماری تو دسی ہے نا ایک واری ہور ہے بیان کرے آجے جگاں دے پیر نے پھر ہی خطبہ پڑھے ہے پھر واشہد اللہ الہ الا اللہ تے پہنچ دے میں یہ اندہ سونیا ایک واری ہور دسے آجے تیجی دفعہ میرے پیغمبر نے پڑھے ہے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ یہ بھی نالی پڑھنا شروع کر دیندہ ہے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کوٹ بگے والیا کیوں نہ پڑھدا نون والقلم وما يسطرون ما أنت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
کلمہ پڑھدا واپس آوندا ہے اگے مکے دے چوک دے اندر بڑے بڑے چودھری بیٹھے نے بڑے بڑے سناکیر بیٹھے نے آندے نے او زمادا محمد دا علاج کر آیا ہے صلی اللہ علیہ وسلم تے اگو زماد کی آندا ہے مکے دے چودھریو میں علاج کر کے نہیں آیا میں علاج کروا کے آیا ہوں علاج کروا کے آیا ہوں علاج کر کے نہیں آیا علاج کروا کے آیا کیوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آؤ ایک واقعہ اور سنا ہوا مسجد نبوی دا سین ہے ایک عرابی آؤندا ہے آن کے مسجد نبوی دے سین چ کھلو کے پیشاب کرنا شروع کر دیندا ہے صحابہ آندے نے او مسجد آقا فرماندے نے تسی رولا کیوں پاندے ہو انہوں پیشاب کر لیندے ہو تسلا تسی نہ رولا پاؤ انہیں پیشاب کر لیا آقا فرماندے لوٹے پانی دے بھرو ڈول اوتھے بہا دے انہوں پھڑ کے انہاں لے آؤ ہن ساڈی مسیتے کو آن کے پیشاب کرے ہاں ہاں دا کٹ کٹ کے دوجا بھی کڑ چھڑنا ساڈا اخلاق تے ایویں دا ہی ہے نا بول دے نہیں اس طرح دا ہی ہائے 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 آقا فرماندے نوں پھڑ کے اورا لے آؤ آپ فرمان لگے یہ اللہ دا گھر ہے ایتھے نماز پڑھی دی پیشاب نہیں کری دا پیشاب نہیں کری دا یہ اللہ دا گھر ہے تیرے گھر کو پیشاب کرے تینوں وارا کھائے گا آندا نہیں فرمایا او دا گھر ہے جدے نالوں وڈا ہے ہی کوئی نہیں تے ایتھے پیشاب کیوں کیتا ہی آئندہ تو ایک کام نہ کری چلا جا تے جان لگے آندا سونے جاواں کتھے جان جوگا چھڈیا ہی نہیں ہوں اوتھے ہی کھلو کے پڑھ لیندا واشہد تو انہوں کلمہ پڑھا پڑھا کے مارنا اچھی پڑھ لو واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آئیے رحمت للعالمین قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے واقعہ لکھیا ہے عربی دی ایک کتاب سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد دے اندر یہ واقعہ محمد بن یوسف الصالحی نے لکھیا ہے میرے پیغمبر علیہ السلام تے ابو بکر جا رہے ہیں ایسا پہلوانا دا کھاڑا لگا ہے پہلوان آپس دے اندر کشتی پہ کر دینے ایک ابن رقانہ نامی آدمی پہلوان ہے نکل دے کھاڑے دے وچوں تے نبی دے سامنے آ جا آندہ جی تو ہی کہیں دے ہو میں اللہ دا نبی ہاں جی کہیں نا فرمایا میرے نا کشتی کر لے جی اگر تم انہوں ٹھا لویں گا نا تو میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں ان کے مولوی نو آکھو میرے نا کشتی کر لے انہیں کرنی ہے بول لو تینوں شرم نہیں ہوندی مولوی نہ کشتی کر لیکن آقا فرماندے نے مسکرا کے رکانا ابن رکانا جے محمد نہ کشتی کر کے جہنم دی آگ کو لو بچ جائے محمد نو سودا مہنگا کوئی نہیں سبحان ابو بکر آندے نے اللہ رسول کدی کشتی کیتی بھی آج انہیں جدو اینی گل کہیں آندا جی اگلی گل بھی سن لو عرب چجے ماں نے پتر نہیں جمیا جڑا ابن رکانا دی کانڈ لائے کہ نہ آج تک میری کانڈ کے کو لگی ہے ایڈا منیا پہلوان ابو بکر آندے نے سونیا یہ تے منیا پہلوان ہے تساں دے کشتی کدی کیتی نہیں فرمایا ابو بکر چپ رہا ہے اللہ دی قدرت دے آج پھر نظارے وے بندہ کی ہے انہوں کی پتا سی ایک نبی 40 بندیاں جنی طاقت ہوندی انہوں پتا نہیں سی نبی علیہ السلام دے سامنے انہیں صافے صوفے کسے نے بیٹھ کا مار دا ہے ڈانڈ شنڈ مار دا آندھا ہی تو ہی بھی کو صافے صوفے کس لو آقا فرماندے نے نبیان دے صافے کسے ہی ہوندے نے ہونا لی گل کر میرے پیغمبر دے سامنے آئے نبی نے نو پھڑ کے زمین تے میں لٹا دیتا ہے جی میں ماں بچے نو دودھ پلا کے منجی تے لمیا پا دین دیئے تے لمہ پہ آکے اندھا یہ پتہ نہیں لگا ایک واری اور تے جی ہون ٹھائیں گا 100 بکری تے نو انعام دیاں گا 100 بکری ایک دو نہیں 10 نہیں 100 بکری آقا نے تجھی دفعہ انہوں ٹھایا ہے آقا دے سینے دے چڑھے ابن رکانہ 100 پکی ہو گئی آندھا جی پیر اکھڑ گیا ہے پتہ نہیں لگا ایک واری اور نبی نے تیجی دفعہ ٹھایا ہے یہ سینے تے آقا چڑھ گئے آقا فرماندے نے 100 اور پکی ہو گئی ہے ابن رکانہ لمحہ پہ کہندا ہے سونے بکریاں ہی پکیاں نہیں ابن رکانہ بھی پکا ہو گیا ہے لمحہ پہ پڑھ لیندا ہے وَأَشْهَدُ اللَّهَ
یہ لمحہ پیا پڑھی جاندہ ہے، تو ہی بیٹھے نہیں پڑھن دے، پڑھو تو صحیح. وَأَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. کیوں نہ پڑھتا؟ نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اے جے میرے نبی دا اخلاق. ایک آیا یمامہ دا گورنل، یہ دا نام ہے سمامہ پائی دے. سمامہ چودری سمامہ. کئی چودری ہوندے نے تو وگڑے بھی ہوندے رہے، اکثر چودری وگڑے ہی ہوندے رہے. تو چودری وگڑ جائے نا پھر چودری وگڑیا پیڑا ہے، بول دے رہے. چودری وگڑیا بڑا پیڑا جے، یقین کرو وہ سنبھالیا نہیں جاندہ. اللہ اللہ. نبی دے صحابہ نے نو آندہ ہے، انہوں لے آکے مسجد نبوی دے تھامنا بند دیتا ہے. نبی علیہ السلام نے پتہ لگا یمامہ دا گورنل سمامہ آیا ہے. آقا علیہ السلام آئے، سنا وہی سمامہ کی حال ہے؟ آندہ جی بن کے پوچھ دے ہو کی حال ہے، چھڑ کے پوچھو کی حال ہے. فرمایا بڑا تیز مزاج آدمی ہے، انہوں کیا دے کچھ نہیں جے، اللہ رسول کچھ نہیں آکے لے آگے تھامنا بنے آئی ہے. فرمایا یہ دی روٹی میں محمد دے کاروی چو آئے گی صلی اللہ علیہ وسلم. ہون 7 روٹیاں تے گڑوا دودھا، 7 روٹیاں بھی کھا گیا تے گڑوا دودھا بھی پی گیا. امام ابن حجر فتح الباری جلے 7 دوپہرے 7 شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ. اجے مشرک بدہ سی، جے کھلا ہوندہ تے 42 کھاندہ. بول دے نہیں بندہ کھلا ہوئے نا پھر دا ٹور دے پکھ بہت ہی لگ دی. صحابہ نے بڑی خوراک ہے دی بھائی. دوجہ دن آقا آئے، سنا سمامہ کی حال ہے؟ آندھا کوئی حال نہیں. فرمایا نظر اٹھا کے یار ویختے صحیح تینوں آندھے کچھ نہیں. آندھا جا کم کر نہیں ویندہ، سب تو بدترین چہرہ تیرا چہرہ، بدترین بستی تیری بستی. معاذ اللہ علیاذ باللہ استغفر. میں کیا سمامہ تو اجے ویکھیا ہی نہیں، جو ویکھ لیندہ تے گل نہ کہیندہ. تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنوں ویکھیا چن شرماوے. جے او چاوے سیر کرلو سارا فلک سجایا جاوے. جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے. واہ سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے. سمامہ تو ویکھے ہی نہیں، ویکھ لیندہ تے گل. آقا پھر تیجے دن آئے، سمامہ کی حال ہے؟ آندھا ان تقتل زدمین وَإِن تُنْعِمْ عَلَى مُنَامٍ. قتل کریں گا تے بدلہ لین والے بڑے نے، تے جی چھڑ دیں گا تے تیرے احسان دا بدلہ نہیں دے سکاں گا. حضرت عمر نے تلوار میں آن چو کھچ لئی، اکھاں چو آنسو آ گئے. سونیا اشارہ ابرو ہوئے دی گردن ہوئے تھوڑے پیر ہون. عمر دے سامنے تھوڑے نہ ایویں دی کوئی گفتگو کرے منو برداشت نہیں. آقا علیہ السلام فرماتے ہیں عمر رک جائے، نو کچھ نہیں کہنا. پھر چشم فلک نے دیکھیا ہے، مسجد نبوی دی کچی چھت نے دیکھیا ہے، اس ستون نے دیکھیا ہے، انہاں صحابہ نے دیکھیا ہے. ہمیشہ مسکران والا مسکرا کے کی آندہ ہے. تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے. اتا تے ویخ کیتیاں
اکھی امبول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی کہندا سماما جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندا سینہ ہے تیرے نام تھی منو ڈاڈا کینا ہے شکل نہ پاوے تیری کال جا ساڑ دی معاذ اللہ استغفر اللہ تے آقا دا جواب کی ہے زد ایدی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو وڈا چودھری ہے ایدیاں رسیاں کھول دیو جدو رسیاں کھولیاں نا انہیں مسجد نبوی چو دڑکی لا دی دڑکی سمجھ دیو نا بولو دوڑ لا آندہ قدم اگے نو دل پیچھے نو اگے جا کے نا آندہ بڑے بڑے جرنیل ویکھے نے بڑے بڑے صدر ویکھے بڑے بڑے بادشاہ حکمران پر ایڈے حوصلے والا کو نہیں ویکھیا اوتھے کھلو کے دل وچ سوچا دڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردہ ریا سختی پر او نرمی وخام دا اے خلق گوائی دین دے احمد سچیار دی اے خلق گوائی اے خلق وَإِنَّكَ لا لا خلق عظیم اے خلق گوائی دین دے احمد سچیار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی یہ ان جڈی تیزی چ گیا نا او دو دگنی تیزی چ واپس پلٹے ہے مدینے دا ماہ تمام مسجد نبوی دی کچی سین چ آقا بیٹھے نے سامنے گیٹ تے نظر ماری سماما کھڑا ہے آقا فرماندے نے سماما پھر آ گئے ہن سماما کو سنو میں نہیں کہندا آندا جی اپنا بنا کے چھڈ کے کہندے ہو پھر آ گئے ہن کیویں آیا کی لین آیا کیوں آئے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی او سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی کلمہ پڑھیا مسلمان ہو گیا لے آؤ بھی روٹی کلمہ پڑھن تو بعد پھر 7 روٹیاں آئی ہیں ہون جدو کلمہ پڑھیا سنا تے پھر روٹی کنیاں کھا دیا سو ایک کوئی شرک دا کنہ نقصان ہے وہ بول دے نہیں یار کلمہ پڑھن تو بعد کتھے 7 تے کتھے بول دے ایک اللہ رسول اگے 7 ہونے ایک فرمایا سبعۃ اموائن مشرک 7 اندران جی کھاندہ ہے دے معاہدے کے چیئے کلمہ پڑھیا شرک دی نجاست اندروں نکلی کوٹ بگے والیو تے 18 روٹیاں ودیاں نے پاکستان چو شرک کر دیو لیڈ پوری ہو جائے گی نہ ہوئے سانو پڑھ لیا جی بول دے نہیں کلمہ پڑھیا مسلمان گیا مکے عمرہ کیتا یمامہ جی گیا ایک کنک سپلائی کردہ سی مکے چ گال دی سمجھ آل مکے چ کنک سپلائی سمامہ کردہ انہیں اپنی سپلائی جاندیاں سار بند کر دیتی آج تو بعد ایک دانا بھی مکے نہیں جانا چاہیے مکے چ قید پہ گیا اتھے تے کہا بھی نہیں ہوندی تے کنک کتھوں ہونی ہے مردار خان تے مجبور ہو گئے 12-13 چودھری نا ابو سفیان دی قیادت دے اندر آئے نبی علیہ السلام اے دیکھو سمامہ کو سمامہ کنک بند کر دیتی ہے سمامہ دا نہ جو تھون کنک ملے گی تے محمد دیاں جتیاں جو ملے گی نہ جو پرمٹ مدینے چو لے کے آؤ پھر کنک دیاں گا نہ جو تھو کہنے لگے ہوئی کام خراب ہو گیا ابو سفیان نو اندر چلیے جی پھر ہے کتے ہے مدینے چلیے ابو سفیان دا پتا جو انہوں مکیوں کیویں کڑے آج انہیں چھتر مار مار کے نا تھوڑا توں کڑ چھڑنا جا رہی ہونے ایتھے نا ایک چٹھی لہو انہوں جانا نہیں سارے سردارہ نے مکہ بے کے لگے نے چٹھی لہنا تے بابا سمسامی ہوتے نالی کی دے کھلوتا سی کی آندے نے داد کے تیرے پکھے دین دے دہائیاں نے داد کے تیرے پکھے دین دے دہائیاں نے سخت تکلیفاں بڑیاں بالا نے پائیاں نے
تیریاں بھیناں چاچیاں پھپھیاں تے تائیاں نے روون تمام پک ول ول کے مار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی. میرے نبی نو چٹھی پڑھ کے سنائی گئی تے رو رو کے نبی دی داڑھی تار ہو گئی. اپنے تے ایسن نا وہ بول دے نہیں داد کے تے ایسن نا بندہ جتھے مرضی ہوئے اپنے دا پھر آندے نا کھچ تے آئی جاندی ہے خون آندے ہو نا کھول پہندہ ہے خون کھول پہندہ. آقا علیہ السلام فرماندے نے سمامہ نو چٹھی جلدی لیو. اللہ رسول کی لکھنے سمامہ حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے کافر پر اے داد کے میرے نے. اے جی تُسی کی آندے ہو پرا رشتہ نہ دے. اچھا پترو میں مر گیا نا تو میرے پرا نو نا میری چار پائی نو ہاتھ نہیں جلان دینا. آندے ہو کہ نہیں پہن حصہ لینا آجے نا آندہ حصہ لے جا پر تیرا میرا مرن جیون مک گئی. آج تو بعد تو اس دروازے تے نہیں بڑھنا تے پہن رون دیئے دے نالے آندے ویرہ تو حصہ نہ دے پر دروازہ تے نہ بند کر. یہ ظالم آندہ نہیں حصہ لے جا تے کئی ایڈے ایڈے ظالم نے خدا دی قسمیں ایک دن بندہ فون پہ کرے ہے جی میں نا تھی دی شادی کر چھڑی ہے تے میں جیز بھی بڑا دیتا ہوں حصہ تے نہیں نا ہو دا بندہ. میں کہا تیرے ابے دا قانون نہیں بندہ قرآن نے جدو دیتا ہے تو کون ہے کھون والا ہوئے. تے بابا بھی نیتے میں دا ہی ہونا چاہیے جڑا اپنی تیاں نو آندہ ہے پراواں نو معاف کر دیو یہ جماندروں یتیم نے تے جڑیاں ویاہ کے گھر نو آندیاں سنو انہاں نو کہندا حصہ لے کے وڑیا جے تھے نہیں دوسرا نہ وڑیا جے. جڑیاں باہروں آندیاں سنو انہاں نو آندا حصہ لے آؤ تے اپنیاں نو آندا معاف کر دیو کیونکہ پاگل شدائی ایویں دا ہی ہونا چاہیے جڑا باہروں چوکے گھر سٹے. یہ صلہ رحمی ویکھو کنی ہے قطع تلقی نہ کریا کرو رشتہ داری نو توڑیا نہ کرو جوڑیا کرو. قطع تلقی کرن والا بندہ رب نو رشتے پسند کو نہیں جے. جڑے بندے دو آپس ناراض ہوندے نے نا لڑے ہوندے نے بندیاں دے اعمال جمعرات تے سوار نو پیش ہوندے نے ہوتے تے اللہ نے جڑے دو ناراض نے انہاں دیاں نمازاں روزے نیکیاں پرا رکھ دیو جب تک کہ آپس صلح نہیں کرن دے انہاں دا کوئی بھی عمل میں قبول نہیں کرنا. تے مومن جڑا وہ 3 دن تو ود اپنے دل چ غصہ نہیں رکھدا جدے اندر ایمان دی رتی موجود ہے. قطع تلقی نہ کرو صلہ رحمی کرو. صلہ رحمی دے بڑے فائدے. آقا نے صلہ رحمی ویکھو کنی کیتی ہے. حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر اے داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے الیرے نے چنگی اے عادت نیوں بہتا غصہ نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی. اللہ نبی دی چٹھی گئی کڑکاں کھل گئیاں. کیوں کھلیاں نے اور کڑکاں کیوں کھلیاں نے نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. مکہ فتح ہویا ہے مکے جو وڑ رہے ہیں نبی علیہ السلام صحابہ نے اللہ رسول آج نہ کافران دے گوشت کرن دا دینے آج انہاں دے ڈکرے ہاں کرنے انہاں بڑا ستایا سانو. نبی علیہ السلام نے ایک صحابی نے جو الیوم یوم المرحمہ آج رحم کرن دا دینے آج گوشت کرن دا دینے نہیں تے نال ہی صحابہ نو وردیا سارنا اپنے کٹھیا کر لیا. فرمایا میرے صحابیوں سن لو جڑا آگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا جڑا حرم چاہ جائے انہوں بھی کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر چلا جائے کچھ نہیں کہنا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں کہنا بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا بڑھیاں نو کچھ نہیں کہنا عورتاں نو کچھ نہیں کہنا. حضرت عمر نے پھر سیدھی طرح کہہ دو کہ انہوں بھی کچھ نہیں کہنا پھر آکھنا کنوں ہے
2000 قیدی بنا کے حرم دے سین چلائیں ہاتھ کڑیاں لگیاں نے بڑیاں بڑیاں پگاں والے چودھری آقا بیت اللہ دی دہلیز تے چڑھ کے جتھے دروازہ اجے نا ایتھے ہی ادوں سی نبی علیہ السلام نے ہمیں ہاتھ پا لے فرمایا مکے والے ہو کیڑا دکھے جڑا تسا مینوں نہیں دیتا کدے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے منوں بھی یاد کدے تسا میرے جسم تے لیا کے کمر تے اٹھاں دیاں اوجریاں رکھیاں منوں بھی یاد میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں منوں بھی یاد کدے تسا میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا منوں بھی یاد آج منوں مکے دے درو دیوار چو منوں زنیرہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے منوں بھی یاد کدے تسا میری سمیہ نو دو اٹھانا بن کے جسم دو ٹکرے کر دیتا منوں او بھی یاد کدے تسا منوں شیب ابی طالب دی جیل چ تسا 2.5 سال تک بھی ماں بیوی بچے منوں قید کر دیتا میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردہ رہا منوں او بھی یاد ہے کدے تسا میرے خبیب نو مکے دے چونک چ سولی ٹنگیا منوں او بھی یاد کدے تسا آلے یاسر تے ظلم کیتے منوں او بھی یاد دسو میں محمد آج تھوڑے نہ سلوک کی کراں آندے نے تو بھی کریم ہے تیرا باپ بھی بڑا ہی کریم سی تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم مکے والے ہو جویں یوسف نے پراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڑے ہے اے جڑا 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کلمہ پڑھ دے نے مسلمان ہو جاندے نے جگاں دے پیر فرماندے نے عثمان بن طلحہ کتھے وے جدے کو بیت اللہ دیاں چابیاں نے لے آیا جاندہ ہے آقا فرماندے نے او عثمان بیت اللہ دیاں چابیاں لے آنا جگاں دے پیر نے بیت اللہ دیاں چابیاں پھڑ کے کیا عثمان او وقت یاد کر ایک ویلا ہو سی میں تینوں کیا سی بیت اللہ دا دروازہ کھول میں اندر نماز پڑھنی ہے تو آکھیا سی محمد تیرے واسطے دروازہ نہیں کھل سکدا اور پورے مکے واسطے کھلے گا تے میں تینوں ایک گل کہی سی ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گیاں پھر جنوں چاہواں گا انہوں ہی دیاں گا تے تو اگو کیا سی ادو مکے دے مشرک مر گئے ہون گے مشرک بھی زندہ نہیں عثمان تے بیت اللہ دیاں چابیاں بھی میرے کول نے تے میں تینوں کیا جنوں چاہواں گا انہوں دیاں گا جگاں دے پیر نے چابیاں پھڑیاں نے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندہ ہے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا میرے محبوب جی جدی امانت ہوئے انہوں واپس کرنی چاہی دیئے میرے پیغمبر نے عثمان بن طلحہ نو چابی پھڑا دیتی ہے بیت اللہ دی تے نال آقا فرماندے نے عثمان قیامت آ جائے گی تیرے خاندان چو بیت اللہ دی چابی جائے گی نہیں آج بھی پتا کرو بیت اللہ دیاں چابیاں عثمان دے خاندان دے اندر ہی نے حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ وہ دو اجے مسلمان نہیں ہوئے جدو بیت اللہ دیاں چابیاں ملیاں نے بعد جو مسلمان ہوئے نے آج بھی انہاں دے خاندان دے اندر ہی بیت اللہ دی چابی چلی آ رہی ہے قیامت تک چلتی رہے گی تے آقا نے فرمایا سی عثمان جرا تیرے خاندان کو چابی کھوئے گا وہ دے تو بڑا ظالم کائنات چ ہوئے گا ہی کوئی نہ آئیے میرے آقا دا پھیرا ہنین والواجد ہے نبی علیہ السلام 2000 جڑے نوے مسلمان ہوئے نے نال ہی نے مال غنیمت ملتا ہے میرے پیغمبر نے سارا مال غنیمت نہ 2000 نو دے چھڑے ہے انصاری تے مہاجر جڑے ینگ بلڈ نوجوان نے وہ آندے نے لو مرن نو اسی نال پکھاں کٹن نو اسی نال تے مال دین دی واری آئی ہے نبی نے اپنے پچھلے انو دے چھڑے آئے آقا علیہ السلام نو جبریل نے آکے دسے ہے سونیا جن پتوں پہ تکیا تھا وہی پتے ہوا دینے لگے آقا نے سارے انو کٹھیاں کر لیا ہے آقا فرماندے نے اور میرے صحابیوں منو ایک گل دا جواب دیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے غنی کیتا ہے تسی آپچ دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پایا ہے تسی اللہ اکبر کبیرہ تسی آپچ دشمن سو میری وجہ تو تھوڑے دلان چ محبت اللہ نے پا دیتی ہے تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانو مال دیتا ہے تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی ہے تے آقا
فرماندے نے ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا اساں تینوں رہن واسطے تھاں دتی آقا فرماندے نے بولتے نہیں سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے آقا علیہ السلام فرماندے نے لا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو ملال لے جان تے تسی آمینہ دا لال لے جاؤ اللہ ترزون کیا تسی راضی نہیں سو سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوکاں دی دولت مکدی لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڑی دولت پاک محمد جو اللہ نال ملاوے پھیرا وجد ہے اسے ہی کئی دیاں دے اندر نبی دی رضائی پین شیمہ بھی ہیں تے رضائی ماں حلیمہ بھی ہیں ہاتھ کڑیاں لگیاں نے آندے نے میں نبی دیو سپائیو تھوڑا جرنیل کی تھے وے وہ آندے نے اممہ تو یہودہ نے تو ساڑے نبی نو کی کہنا ہے تے پہنا دیئے وے دسو تے صحیح جدو اکھا چکھا مل گیا سارے راز ہی کھول جان گے میرے نبی دا دور خیمہ لگا ہے تے پہنو ہاتھ کڑی لگی ہے تے رحمت للعالمین قاضی سلیمان لکھ دینے پہن نے جا کے خیمے دے اگے اپنے بازو تو کپڑا تاں کی تھا آندھی ویرا میں تینوں چھوٹے ہوں دیاں لوریاں دے دی رہیاں اے تو دندی وڈی سی چھوٹے ہوں دیاں اس دندی دا نشان اجے بھی ہے وے بازو تو کپڑا تاں کر کے اس نشان وکھان دیئے تے نالے آن دیئے سن پیر پیران دیا پیرا تو بیٹھے وچ کچھری میں پردیشن دور ڈراڈی گل سن ایک میری پہنا نو دکھ دین والیا اسی غریب کنگال نمانے تسی سردار اچھے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے سوڑوے ویرا منیرہ عالم دیا سردارہ میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلہ یاد کرایا میں شیماں میری مالی ماں اسی دوویں تیری ادائیاں ماں میری سی دودھ پلان دی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑان دی آج تو بن گیا پیر جگان دا آج تو بن گیا پیر جگان دا تے پائے شان چہرہ یہ پہنا تیرے دروازے تے آ جانے ننو تکے نہ دیا کر یہ ننو ماریا نہ کر
ਭੈਣਾਂ ਨੂੰ ਦੇਣ ਦੇ ਨਾਲ ਮਾਲ ਕਦੀ ਘਟਦਾ ਨਹੀਂ ਜੇ। ਭੈਣਾਂ ਨਾਲ ਚੰਗਾ ਸਲੂਕ ਕਰਿਆ ਕਰੋ। ਇਹ ਰਜ਼ਾਈ ਭੈਣ ਹੈ ਵੀ ਯਹੂਦਨ ਤੇ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ ਵੇਖ ਲੈ। ਅੱਜ ਤੂੰ ਬਣ ਗਿਆ ਪੀਰ ਜਗਾਂ ਦਾ ਤੇ ਪਾਇਆ ਸ਼ਾਨ ਉਹ ਚਿਹਰਾ। ਅੱਜ ਤੂੰ ਬਣ ਗਿਆ ਪੀਰ ਜਗਾਂ ਦਾ ਤੇ ਪਾਇਆ ਸ਼ਾਨ ਉਹ ਚਿਹਰਾ। ऐसे हाबा तेरे पकड़ ले आंदाई कुनबा कबीला मेरा। अज वीरा मैं कैदी हो के आईया तेरे द्वारे। ए गल सुन के छम छम रो पे अल्लाह दे नबी प्यारे। भैणा दियां चादरां खिचण वालिया, भैणा नूं दुख देण वालिया, सुन सलूक की है। मोढियां उत्तों चादर ला के, ये चादर केड़ी आ? या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविन कुस मिन्हु कलीला। या अय्युहल मुद्दस्सिर कुम फअंज़िर। मोढियां उत्तों चादर ला के पाक रसूल इलाही हेठ वशाई शीमा कारल ते अदबा नाल बठाई। सहाबा ने नफरत की थी ये गैर मजहब दी माई। हजरत पाक मुजम्मल क्यों कर इस दे हेठ वशाई। नबी क्या ना नफरत करियो अल्लाह टोर ले आंदी। ए जे मेरी भैन शीमा जो रही है मैनू खडांदी। हुक्म दिता सहाबा ताई रब दे रसूल प्यारे। अदबो एहतरामो शीमा हलीमा दे पारों ऐ छड़ दिओ कई दी सारे। जद हजरत ने कई दियां ताई अपना हुक्म सुनाया। भैन शीमा दे कई दियां सुन के कलमा बोल सुनाया। ये 6000 दा 6000 ही पढ़ लैंदा। वाना शहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु वाना शहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। 2000 मक्के वाले भी पढ़िया। वाना शहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु वाना शहदु अन्न मुहम्मदन अब्दुहु। क्यों ना पढ़ दे? नून वल कलमी वमा यस्तरून माल तबी नेमति रब्बी कभी मजनून व इन्न लकला अजरन गैर ममनून व इन्न कला अला खोलो के नाज़ीम। नारे तकबीर, अखलाके मुस्तफ़ा, रहबरो रहनमा जनाब हजरत मौलाना मोहम्मद यूसुफ बसरूरी साहब। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाकुम तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़र्ज़ व क़िना अज़ाबल मरज़ व क़िना अज़ाबल क़ब्र व क़िना अज़ाबल हशर व क़िना अज़ाब जहन्नम व क़िना अज़ाबल मीज़ान। रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुनिन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। अल्लाहुम्मा इश्फ़ि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात।
حضیب الباس رب الناس وشفیع شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ میرے مولا جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نوں درگزر فرما۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہ ساتھیاں نے دوستاں نے بھائی شہباز صاحب اور دیگر رفقا نے جڑا انتظام اہتمام کیتا ہے اج دے پروگرام دا، اللہ انہاں دیاں جوانیاں چ برکت عطا فرما اور انہاں دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ چ قبول فرما۔ میرے مولا جتنے مسلمان دنیا چ رہ کے شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ بھائی علی صاحب میرے بڑے اچھے دوست نے، انہاں دی ہمشیرہ فوت ہو گئی، او دے واسطے دعا کرو اللہ دی قبر نو جنت دا باغیچہ بنائے۔ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ منڈے کی بیریاں دے اندر انشاءاللہ 22 تاریخ نو کانفرنس ہو رہی ہے، سارے آؤ گے نا انشاءاللہ؟ ہاتھ چوک کے وعدہ کرو سارے آؤ گے انشاءاللہ؟ سارے نے اتنے پہنچنا ہے۔ 16 تاریخ نو گلاں والے، 17 تاریخ نو پھر گلاں والے کانفرنس ہو رہی ہے۔ ساریاں کانفرنساں تھوڑیاں اپنیاں نے، علماء تھوڑے اپنے نے، ہر کانفرنس چاہو زینت بنو رونق دی۔ اللہ تعالیٰ سارے علماء دا آنا قبول فرمائے، تھوڑا آنا قبول فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون، والسلام والحمد للہ رب العالمین۔